الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درشی پڑھ لو مل کے الصلاة والسلام يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا کے بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد اسیر ناموس رسالت حافظ ختم نبوت برادرم حضرت علامہ مولانا قاری محمد صداقت رضوی صاحب دامت برکاتہ ملالیہ، زینت اسٹیج علماء کرام مشایخ اہل سنت بانیان محفل، بالخصوص جناب عزت مآب جناب محمد شریف صاحب، جناب عبدالقیوم کمبو صاحب، ارشد بھٹا صاحب، اصغر بھٹا صاحب، آصف بھٹا صاحب، محمد اکرم صاحب اور اہلیان گاؤں 34 AL، جتنے بھی آج دی اس بابرکت بازندے معاونین منتظمین، مالک اپنے فضل نال سارے دی کوشش و کاوش قبول فرمائے. میری تحریک کے ذمہ داران، عہدیداران، کارکنان، باوجید شیر، مالک سارے دی حاضری اپنے کرم نال قبول فرمائے. احباب جی وقار 11:15 ہو چکے. یہ قوم اس واسطے آئی ہے کہ میرے آقا و مولا دی گل ہوئے، میرے آقا و مولا دے دین دی گل ہوئے.
وہ سونے دے دین دی گل ہوئے جنہیں انساناں دے بھی حق دسے جنہیں ڈنگراں دے بھی حق دسے. کل نو کوئی قیامت تک اٹھ کے نہ آکھے کہ جناب میں نو اس تو کچھ زیادہ چاہیے اس تو کم چاہیے. وہ سونے نے ساریاں جنیاں حداں سن اللہ والوں لے کے آیا سی جڑا دین وہ پورے دا پورا اپنی امت کو پہنچا چلے. اچھی بولو. انسان مرد ہوئے یا عورت ہوئے یا انہاں دونوں دے درمیان کوئی ہور کیفیت وچ ہوئے انہاں ساریاں دے حق میرے مصطفیٰ دے دین میں دس چھوڑے. اے نویں نویں قانون بنانے نویں نویں بل پیش کرنے جن نال اللہ دے غضب نو دعوتاں دینیاں اے مومن دا کم نہیں. کہ تانوں ٹائم نال اے آگاہ کرنا مولویاں دی ذمہ داری ہے کہ پھر بعد دے اندر کوئی یہ نہ آکھے جی سانوں کسے دسیا ہی نہیں سی. سن لو حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے قاتل انگلیاں تے گنے چند افراد سن. 9 افراد دا جرم سی تے باقی پوری قوم غرق ہوئی صرف اس واسطے جی سانوں کسے نال کی لگے. سمجھ آئی؟ اے تو انہوں تاں سمجھاون آیا کہ اے بل پیش ہوندے رہن تے قوم چپ کر کے بیٹھے رہو مولوی صاحب کوئی اپنا کم کاج کریے کہ اساں انہاں کم وچ پئیے تسی جانو تہاڈا کم جانے. نہ میرا ویر کلمہ اسی بھی اتنا پڑھیا ہے جتنا تساں پڑھیا. اساں تہاڈیاں دھیاں پتراں دی اوویں ہی عزت تے انہاں دے مستقبل واسطے فکر مند ہاں جویں اپنیاں دھیاں تے اپنے پتراں واسطے فکر مند. لہذا گل کسے نو لگے چنگی یا مندی گل وہی کرنی ہے جو حضور دا دین کہندا ہے. زندہ باد. یہ میں ابتدا تاں گل کیتی ہے کہ کئی بندے فرمائش سوچ کے آئے انہوں نے جی بی بی حلیمہ دی ڈاچی دی گل سناؤ کوئی جی حلیمہ پاک دیاں بکریاں دی سناؤ حضور دے بچپن دی گل سناؤ. اور نیک بختو بچپن میرے آقا دا تے سننا ہے تے بدر کیوں نے سننا پھر احد تے خندق کیوں نے سننی. یہ نہیں کہندے اسی کہ بی بی حلیمہ پاک دے زمانے دی گل نہ کرو انہاں دیاں ڈاچیاں تے بکریاں دی نہ کرو. کرو ضرور کرو لیکن جس کریم دی برکت نال حلیمہ پاک دے بکریاں دی دودھ وچ برکت ہوئی اس کریم آقا دی آمد دے نال انسانیت دے وقار وچ جڑی برکت ہوئی وہ بھی بیان کرو. گل کسے نو لگے چنگی یا مندی انہاں بچیاں نو بالکل اجازت ہے اے کھیڈن لمے پہ جان شور کرن یہ بھی انہاں دی مہربانی ہے بھائی. یہ ساڈی محفل وچ آئے تہاڈی مہربانی بھائی تسی آئے ہو بھائی. یہ انہاں دا ٹائم ہے اس ٹائم یا موبائلاں تے کھیڈنا یا سو جانا. انہاں دا شکریہ ادا کرو کہ بچے کھیڈن چھوڑ کے حضور دی محفل وچ آئے. اس واسطے اے ساڈا مستقبل ہے. انہاں دے واسطے اتنا ہی کافی ہے. یہ تشریف لے آئے. مینوں چنگی طرح یاد ہے قبلہ بابا جی علیہ رحمہ آپ کو ساتھ بھائی ایک باری پریشان ہو کے آئے تو انہوں نے کہا جی ایک لبرل نے بڑا عجیب سوال کر دیتا ہے میں بڑا پریشان ہاں. تے پریشانی ہے کہ وہ کہندے نے کہ تسی لوگاں نو کی حق دینے نے غیراں نو تسی تے اپنے پتراں نو بھی صحیح حق نہیں دیندے کہ مسیح تے جاندے ہو تے تہاڈا مولوی کہندا نکے نکے بال پیچھے ہو جاؤ تے بس وڈے وڈے اگے آ جاؤ. جڑے تسی اپنے بالاں نو اگے کھلونا گوارا نہیں کردے ہو کسی ہور دے بالاں دی تانوں کیویں فکر ہونی. سوال ہوندا ہے سی دماغ نو لگن والا لیکن اگے پھر مرد کلندر سی اگے ویل چیئر تے بیٹھے اس بابے نے مسکرا کے فرمایا بس نیک بختہ اتنی جی گل تو پریشان ہو گیا. انہوں جا کے جواب دے بالاں نو پیچھے اس واسطے کھڑا کری دے پتر ویکھ جویں وڈے اللہ دی بارگاہ جھک رہے نے تو بھی انج ہی جھکنا ہے. جویں وڈے مالک دی عبادت کر رہے نے بچیا تو بھی انج ہی کرنا. لہذا پریشان ہون دی ضرورت نہیں ہے. اسی جس آقا دا دین پڑھے ہے وہ دین بالاں دے بھی حق لے کے آیا ہے وڈیاں دے حق لے کے آیا امیراں غریباں سارے دے حقوق دا ذمہ دار بن کے آیا. اجازت ہوئے قرآن پڑھیے. تسی بڑے لوگ ہو حضور نے فرمایا دین آیا بھی پہلے غریباں چے تے آخری زمانے چ رہ بھی غریباں جائے. لہذا گلیاں کچا ہونا عیب نہیں. مکان کمزور ہونے یا تھوڑی مالیت لے ہونے یہ کوئی عیب نہیں. عیب یہ ہے کہ رب جنہوں کوٹھیاں بھی دے گڈیاں بھی وڈیاں دے مربے بھی جناب سینکڑا ہزاراں دے رسول اللہ دی ناموس دا مسئلہ آوے تے وہ کن ولیٹ کے نکل جائے انہوں افسوس کرنا چاہیے انہوں ناز کرنا چاہیے بھاویں امیری ہے بھاویں غریبی ہے لیکن حضور دی عزت دے پھر بھی پہرے دار ہیں. پڑھیے قرآن
خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے مالک نے فرمایا تواڈے واسطے تحقیق بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے اس کریم نبی نے آ کے اپنی امت دے واسطے قانون وضع فرما دیتے انہیں فرمایا اے جناب تیرا کی حق ہے تیری عورت دا کی حق ہے تیرے بالا دا کی حق ہے اجے تیری نسل آئی کوئی نہیں انہیں پہلے دسے آئے اپنی آمن علی نسل واسطے ماں کسے چنگے خاندان دی چننی ہے انہیں دوجا حق دسے آئے جدو تیرا بچہ یا بچی پیدا ہوئے انہا نام سونا رکھنا ہے انہیں تیسرا جناب اعلیٰ حق رکھے دسے آئے جدو بچہ تے بچی پیدا ہوئے انہیں کنہ میں چازان پڑھنا پھر حق دسے آئے جناب اعلیٰ نام رکھنا پھر بچیاں دا عقیقہ کرنا جناب اعلیٰ پھر حقوق نے بالاں دے جناب کہ جس لئے بچہ تیرا بولن لگے انہوں سارے تو پہلے سکھانا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ اے بھی حق ہے جناب اعلیٰ تیری نسل دا جس ویلے تیرا بچہ جناب اعلیٰ ہوش سنبھالے پھر انہوں اللہ دا قرآن پڑھا اے بھی حق ہے تیری نسل دا جس ویلے ہوش سنبھالے انہوں حضور دی آل دی محبت سکھا توجہ ہے جس ویلے جناب اعلیٰ اولاد جوان ہو جائے دھی پتر جوان ہو جاون انہاں دا رشتہ دیکھ کے کسے مناسب جگہ دے ہوتے رشتہ دیکھ کے انہاں دا نکاح کر دے اے بھی جناب اعلیٰ انہاں دا حق ہے اے حق دیون والا نبی ہر ایک دے حق جناب اعلیٰ تا فرماون والا نبی تے انسان دے جانوراں تک دے حق دسن والا کہ جناب جے اگر گاں دا ڈاچی دا بکری دا کسے جانور دا دودھ چون دے ہو حضور نے فرمایا سارا دودھ تھنا وچوں نچوڑ نہ لیا کرو کچھ اوندے بچیاں واسطے بھی چھوڑ دیا کرو جیڑا ڈنگراں دے بالاں دے حق دس گیا جیڑا دس رہا ہے جانور نوں دے منہ تے نہیں مارنا جیڑا دس گیا ہے جانوراں دیاں نشانیاں لاون ویلے داغ لاون ویلے اگ دا نشان اون دے منہ تے نہیں لانا جیڑا نبی دس گیا ہے جناب اعلیٰ اے انہاں دے حق نے حتیٰ کہ ڈنگر ذبح کرن ویلے جانور دے سامنے چھری ذبح نہیں کرنی اے بھی اوندا حق ہے جیڑا نبی دس گیا جانور نو ذبح تو پہلے پانی پلانا چارہ دکھانا کہ انہوں بکھا پیاسا ذبح نہیں کرنا اے بھی اوندا حق ہے جیڑا نبی دس گیا ہے ایک جانور دے اگے دوجا جانور ذبح نہیں کرنا اے بھی اوندا حق وہ سارے حق دس گیا کیا انہیں نہیں سی دسیا کہ عورت دا حق کی ہے تے مردان دا حق کی ہے انہیں دسیا ہے جناب اعلیٰ مردان دا حق کی ہے تے عورتان دا حق کی ہے وہ حد مقرر کر کے گیا ہے تے فرما کے گیا ہے لعنت دے اس مرد دے ہوتے جو عورتان دی مشابہت کرے لعنت دے اس عورت دے جو مردان دی مشابہت کرے مردانو جناب اعلیٰ سونا پاون منع کر گیا میرا نبی مردانو جناب اعلیٰ ریشم پانا منع کر گیا میرا نبی تاکہ قیامت تک کوئی آکے ٹرانسجنڈر جیسے بےہودہ تے بے غیرت بل نہ لے آوے ایسے بل نہ لے آئے جڑے بلہ دنال جناب 20 سال 25 سال 30 سال تک مرد سلاون والا اچانک آکھے میں نو لگ رہے آئے میں مرد نہیں میں عورت تے انہوں عورت بنا دیتا جائے لعنت اس نظام بناون والے واسطے جڑے لوگ انہاں دا قانون بناون تے 25-30 سال تک جناب اعلیٰ اپنے آپ نو عورت صداون والی عورت نظر آون والی ایک خاتون اچانک آکھے میں اپنے آپ نو مرد محسوس کرنی تے انہوں مرد لکھ دیتا جائے ایویں دے قانون جدوں تک بندے رہن گیا زلزلے تے سیلاباں نوں نہیں روکیا جا سکدا روپے دی قیمت گرن نو کوئی نہیں روک سکدا مہنگائی تے جناب بے روزگاری تے ذلت نو کوئی نہیں روک سکدا یہ ساریاں چیزاں تو بچن دا
کوئی طریقہ ہے، رسول اللہ دے دروازے تے آ جاؤ، میرے آقا دی پاک بارگاہ وچوں معافی منگو، میرے آقا پچھلیاں دی معافی دے دیو، آج تو بعد جدوں تک جیاں گے تواڈے ہو کے رہاں گے، تواڈے فرمان تو باہر نہیں جاواں گے، دنیا پوچھے گی تے آکھاں گے میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن پڑھیے پڑھیے میرے آقا وہ میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگتا ہی نہیں کسی بس جناب اعلیٰ قوم نو یہی دسنا سی آئے دے واسطے جتنا مرضی جناب آزمائشاں دے وچ آنا پوے تانوں وی مینوں وی اسی تیار ہاں لیکن گل ہوئی ہونی ہے جو رسول اللہ دا فرمان ہے اور پاکستان اسے نبی دے کلمے دی برکت نال بنیا زمانہ بدل سکدا ہے میرے نبی دا اسلام نہیں بدل سکدا کیونکہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ختم نبوت کہتے ہیں مولویوں نے بڑا بڑا مسئلہ جب لوگوں کو مسئلہ نہیں ان کو کیا مسئلہ ہے میں کہ جس کریم آقا دا سا کلمہ پڑھیا ہے جس کریم آقا نے اصول بنائے نے انہاں اصولہ نو جدو کوئی چھیڑ خانی کرے گا ہر مسلمان نو مسئلہ ہوئے گا میں نو تسی دسو ایک قانون ہے کہ ہون تک جناب اس عمر تک شہباز سے مثال دے رہے ہیں کہ شہباز شریف صاحب آکھن کہ جناب پہلے تے میں مرد سا اچانک میں نو خیال آیا میں نو شہباز شریف نہ آکھو میں نو شہناز آکھو گل ہسن دی نہیں ایمیں نہیں بلے نا عمران خان آکھے جی جناب ایویں بس شوق سی مرد بنے رہے ہیں آج تو بعد میں نو عمران نہ آکھو آج تو بعد میں نو نجمہ آکھو بلاول صاحب آکھن کہ جناب بلاول میں نو نہیں کہنا آج تو بعد جناب میں نو بختاور آکھو یہ برداشت ہو سکتی ہولی ہولی بولو برداشت ہو سکتی میرے نبی نے مرد دے ہوتے سونا پانا حرام کی ریشم پانا حرام کی جس نبی نے اپنی امت دے مردان دے ہوتے عورتاں والا کپڑا گوارا نہیں کیتا عورتاں والی پہچان تے عورتاں والا نہ گوارا کر سکتے صرف اور صرف ساڑی ہے ذمہ داری تو انہوں حق سنانا ماں تو انہوں مٹھا لگے تے ماں لگے کھوڑا تسی جیڑی چیز دے ہوتے مرضی راضی ہو وہ کہ جناب مولوی یہ شعر پڑھ دا تے پھر ٹھیک سی او پڑھ دا ٹھیک سی اے ضروری نہیں کہ تسی خوش ہو اے ضروری ہے کہ تواڈے تے بھی تے میرے تے بھی آمنہ دلال خوش ہوں اے ضروری نہیں ہے کہ میں تواڈے تے یا تسی میرے تے راضی ہو اے ضروری ہے کہ میرے تے اور تواڈے تے اللہ تے دا حبیب دو میں راضی ہوں سمجھ آئیے آئیے کہتے ہیں مولوی صاحب امداد مل دی ہے بیرونی جتنے مرد عورتاں بڑھن گے عورتاں مرد بڑھن گے اسے حساب نال باروں ڈالر آن گے لعنت ایویں دے ڈالراں دے اوتے جڑی قوم دی غیرت ہی لے جائے کہتے ہیں مولوی صاحب جویں دی تسی گل کردے ہو نا ایویں دے حساب نال تے پاکستان دے امپورٹ ایکسپورٹ دے مسائل پیدا ہو سکدے تجارت دے مسائل پیدا ہو غیرت دے کے عزت دے کے شرما دے کے جڑی روٹی آوے جڑی گڈی آوے
جیڑی چیزاں آن ایویں دیاں چیزاں تے بھی لعنت تے غیرت ویچن والے تے بھی لعنت اقبال دی زبانی اجازت ہوئے پڑھ دے اقبال کہندا دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملت دی ہاتھ سے دے کر اگر آزاد ہو ملت ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ ہے ایسی تجارت میں مسلمان کا خسارہ غیرت ہے بڑی چیز جہان تگودو میں پہناتی ہے درویش کو تاج سردارا پہناتی ہے درویش کو تاج سردارا کہدر مولویو توڑے آنکھیں تے پابندیاں لگ جاون گیاں اسلحہ نہیں آوے گا تیارے نہیں آون گے میں کہ افغانستان 20 سال پوری دنیا دا کفر جدید ٹیکنالوجی نہ لایا لتر کھا کے نسے آیا انہوں اپنی ٹیکنالوجی تے مان سی افغانستان دے مسلمان اپنے مالک کریم دی رحمت دے ہوتے تے اپنی غیرت ایمانی دے ہوتے مان سی پھر کیا جناب اعلیٰ پھر جناب اعلیٰ دنیا نے دیکھے آئے کہ دو منظر بڑے عجیب نے ایک زمانہ جناب اعلیٰ جدو اسلام عروج والا سی این عروج دے ویلے اسلام دے سپاہیاں نے دو سپر پاورانو ٹکڑے ٹکڑے کیتا شکست دیتی ایک کیسرنو ایک کسرانو ایک وقت پھر آیا جدو زوال سی مسلمانہ تے چل رہا پھر رب کائنات نے دو سپر پاوران مسلمانہ دے ہتھوں جتیاں مرا کے ذلیل کی دیا ایک روس تے دوسرا امریکہ رب نے دسیا ہے کوئی میرے دین نل مخلص ہو کے چلے تے صحیح میں انہوں انعام کے میں عطا فرمانا لہذا میں کہنا چاہنا وہ غوری تے عبدالی تے شاہین رکھنا لے ہو الخالد تے زرار ٹینک رکھنا لے ہو JM-17 تھنڈر تے دنیا دی بہترین فوج رکھنا لے ہو رب دی قسم ہے تو انہوں کمی کسے چیز دی نہیں ہے غیرت ایمانی دی کمی ہے اگر حاکم میں وقت کل غیرت ایمانی آ جائے نہ کشمیر دی آزادی میں دے رہے نہ اسلام دی سربلندی میں دے رہے نہ فلسطین دی آزادی دے اندر کوئی دے رہے بشرطے کہ کسے نو یقین ہوئے کہ سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے حکمراں ہے پس وہی باقی بتان حاضری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 تو غیرت المیدان کھلو دنیا دا کفر تیرے کے لگ کے نسے گا کہ غیرت ہے بڑی چیز جہان تگودو میں غیرت ہے بڑی چیز جہان تگودو میں پہناتی ہے درویش کو تاج سردارا اور اقبال کہہ رہے ہیں اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ ابلیس کو یورپ کی
مشینوں کا سہارا، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ دنیا نے دیکھے آیا یورپ دیاں مشینہ تیمان کرنا لیتے جناب انہاں جدید ٹیکنالوجیاں نائٹ ویان سسٹم جنہیں رات نو بھی دن نظر آئے، وہ ساریاں مشینہ دے باوجود کفر ہار کے نسے آئے۔ محمد عربی دے فقیر ننگے پیری افغانستان جناب اسلام نافذ کر کے دا چھوڑے آیا، اسلام اپنی پاور رکھ دایا۔ میں یہی گل پاکستان دیا تمام اس جماعتاں نو کہنا چاہنا، نون آلے بلے آلے تیر آلے پتنگ آلے آنو کہنا چاہنا کہ اسلام تے غالب آوے گا۔ افغانستان لے اندر 52 ملک پوری پاور دے باوجود جتیاں کھا کے اسلام کے سر جھکاون تے مجبور ہو گئے، تے پاکستان دیا جماعتاں دی مرضی ہے اسلام دے کے عزت نال سر جھکا لین یا جتیاں کھا کے سر جھکا لین۔ اسلام تے آوے گا تخت، کیونکہ پاکستان کا مطلب کیا، دستور ریاست کیا ہوگا۔ توجہ بھائی اسی بس اتنی گل کرنا چاہتے ہیں کہ ہر یزید جس دور چھوئے، ہر یزیدیت جس دور چھوئے، ان دے مد مقابل اومے کھڑا ہونا چاہیے جی میں مولا حسین نے سکھایا ہے۔ ہمیں ہے کہ نہیں؟ او یزیدیت ہوئے عمران خان دی شکل، او یزیدیت ہوئے شہباز شریف دی شکل، اون دے تے بھی لعنت جڑا فرانسیسی سفیر دی خاطر حضور دے غلامہ تے گولیاں چلائے، تے اون دے تے بھی لعنت جڑا گستاخ رسول فرانس دے صدر نو جا کے جپیاں پائے۔ ساڈا انہاں دوواں وچوں کسے نال کوئی تعلق نہیں، اسی اون دے نال کھڑے ہوواں گے جو محمد عربی دے دین دے نال کھڑا ہو۔ کیڑا ہے جڑا ساڈے نال کھڑا ہے؟ سبحان اللہ، تاجدار ختم نبوت۔ میں تقریر سنان نہیں آیا، بیسیکلی میں تو انہوں تیاری کرانا ہے کہ اچانک لوگاں نے پھر گلاں کرنی آنے کہ دیکھو جی مولویاں نو راتی خواب آندا ہے سویرے جلوس کٹتے روڑاں تے آ جاندے۔ اسی انہاں دے وڈیاں نو بھی پیغام پہنچایا، کوٹاں دے ذریعے بھی انہاں نو پیغام پہنچایا، تے تواڈے سامنے بھی کہہ رہے ہیں کہ اے بےہودہ غیر شرعی غیر اسلامی اسلام دشمن بل واپس ہونا چاہیے کہ نہیں؟ واپس ہونا چاہیے۔ اے 5-7 دن 8 دن 10 دن 20 دن مہینہ اسی لوگاں دے سامنے گواہ بڑھا کے کہہ رہے ہیں کہ بھائی بندے دے پتر بنو، سانو مجبور نہ کرو باہر آنتے، تے پھر بھی یہ باز نہ آون تے دسو پھر میدان لانا بندا ہے کہ نہیں؟ کیڑا تیار ہے پھر میدان لان نو؟ تسی تیاری پوری رکھنی ہے، شاپر شوپر اپنے پیک رکھنے نے، ویج لون دا پیکٹ بھی پیک رکھنا ہے، چنے دا پیکٹ بھی نال رکھنا ہے، کسے ٹائم بھی آواز آ سکتی ہے محمد عربی دے فقیرانو تیار ہونا جی انشاءاللہ۔ پتہ نہیں کیوں ساڈا نومبر سکھ دا نہیں گزرن دیندے، اکتوبر تے نومبر جدوں بھی آیا نا انہاں نے سانو اوکھا کیتا ہے۔ بس اللہ تعالی ہدایت دے جی انہاں نو آمین کہہ دے۔ یار ملک کیڑے حال وچ پیا ہے، ادھا ملک ڈوبیا پیا ہے، انہاں نو غیرت ہی کوئی نہیں، شرم ہی کوئی نہیں کہ کیڑے بل پاس کیتے جا رہے ہیں، کس طرح قوم نو کدھر لے کے جائے جا رہے ہیں۔ لوگاں دے زمانہ نو نور الدین زنگی، محمد بن قاسم، یوسف بن تاشفین تے جناب صلاح الدین ایوبی بنان دی بجائے خسرا بنان دا بل جناب پیش اے جناب قوم دے واسطے جناب ترقی دی راہ کڈ رہے ہیں۔ مینوں تسی دسو مسلمانوں، جیڑی قوم دے مرد چوڑیاں پا لین، جیڑی قوم دے مرد تاڑیاں مارن لگ پین، جیڑی قوم دے مرد سرخیاں پاؤڈر لا کے جناب باہر آ جان، اس قوم تو کوئی امید ہو سکتی ہے کہ وہ میدان جنگ وچ کھلو سکے؟ بس تو انہوں یہی سمجھانا ہے۔ مولوی دی گل لگے کوڑی، مامے لگے مٹھی، گل وہی ہونی ہے جو رسول اللہ دا دین آکھے گا۔ مول میرے جیسے انہوں دفع کرو، میرے جیسے کئی آئے کئی آن گے، میری اپنی کوئی حیثیت نہیں، لیکن اس دین دی بڑی حیثیت ہے جن دنوں تسی بھی منن والے ہو جنہ میں بھی منن۔ آئیے جی او دین آئے گا تے پھر کی ہوئے، او دین آئے گا تے پھر ہوئے گا کی، او دین آئے گا تے امیر و غریب واسطے وسائل دی منصفانہ تقسیم ہوئے گی، اونچی بولو۔ او دین آئے گا
تے امیر و غریب واسطے عدالت دا نظام ایک جیسا ہوئے گا. او دین آئے گا تے عدالتاں دے دروازے 24 گھنٹے کھلے ہون گے. یہ کوئی قانون ہے کہ ظلم ہوئے 24 گھنٹے تے عدالت ہوئے 8 گھنٹے تے وہ بھی 8 گھنٹے پوری نہیں ہوندی کہ جج صاحب 11 بجے آندے نے تے 2 بجے کہندے نے میرا موڈ خراب ہے بس اج کوئی نہیں انہوں پیشی دے دیو. ایک باری بھی اس خبیث تو کسے نہیں پوچھا کہ خبیثہ جنہوں تو بلا وجہ پیشی دے رہے ہیں تے کیس لمکا رہے ہیں ہو سکتا ہے وہ بیٹی دے جہیز دا سامان ویچ کے کرایہ بھر کے آئے. ایک باری بھی جج نے نہیں پوچھا کہ ماں دیاں دوائیاں دے پیسے دا کرایہ بھر کے تیرے کول آیا پیشی تے تو مکا کیس مکاندہ کیوں نہیں. یہ ساریاں چیزاں اس وقت ہی حل ہونیاں نے جدو حضور دا دین تخت آنے. جسٹس فائز عیسیٰ نے اگلے دن سیمینار دے اندر کیا نا تقریر لمبی چوڑی جھاڑ کے انہیں کیا تو جو کتنے بندے نے ہاتھ کھڑے کرو جڑے پاکستان عدل دے نظام تو مطمئن نے تے وکیلاں نال بھریا حال اور قانون دے طالب علماں نال بھریا حال ججاں نال بھریا حال کسی ایک نے بھی ہاتھ کھڑا نہیں کیتا کہ میں مطمئن ہوں. جدو تواڈے شعبے دے لوگ بھی اس نظام تو مطمئن نہیں تسی باقی سوچو کہ تسی دنیا نو پھر کیویں انصاف دا نظام دے. نظام انصاف اس ویلے ہونا ہے جدو تخت رسول اللہ دا دین ہونا. کیویں چلیے جی پھر ایک انصاف میرے آقا دی بارگاہ چ کیس دیکھیے اجازت ہے. آؤ جناب اعلیٰ ایک میرے آقا دی بارگاہ دا کیس سموٹو ایکشن جناب جڑا کہندے نے کہ عدالت نے سموٹو لے آئے جناب ذاتی طور تے نوٹس لے آئے سموٹو. میرے کریم آقا نے آخری خطبہ دیون لگے تے میرے تے تیرے کریم آقا نے فرما اٹھ کے کھڑا ہوئے او بندہ جنہیں میرے کولوں حق لینا ہے جنہوں میں ستایا ہوئے میرے تو کسے طریقے نہ انہوں نقصان پہنچے آئے اٹھ کے کھڑا ہو جائے میرے کولوں اپنا حق لے لوے. حضرت اوکاشا کھڑے ہوئے کہتے ہیں حضور میں حق نہیں سی لینا تہاڈا حکم آ گیا مینوں مجبوراً کھڑا ہونا پہ آیا. اے میرے کریم آقا اگر بدلہ دینا ہے دیو بدلہ فلانے موقع تے تساں صفاں سیدھیاں فرما رہے سو تے صفاں سیدھیاں کر دیاں مینوں کوڑا مارے آؤ مینوں سوٹی ماری مینوں درہ مارے آؤ. اے میرے کریم مینوں بڑی تکلیف ہوئی میرے آقا میں کہنا نہیں سی کہ تساں جناب اعلیٰ مینوں بدلہ دیو تہاڈا آرڈر آیا مینوں مجبوراً کہنا پیا. میرے کریم نبی نے فرمایا جا بلال او کوڑا میری بیٹی سیدہ خاتون جنت پاک دے گھر دے اندر لے آؤ انہاں دے گھر وچوں جدوں جا کے سیدہ دا دروازہ کھٹکایا حضرت بلال سیدہ پاک نے پوچھیا اے درہ تے حضور سفر وچ لے کے جاندے نے تے تساں کس واسطے منگوا رہے ہو. آقا دی تے طبیعت ہی ٹھیک نہیں علیل میرے کریم آقا دو عالم سے اللہ اکبر میرے کریم آقا دی طبیعت مبارک علیل جناب اعلیٰ جس وقت انہوں نے جناب اے لفظ بولے تے پھر نال ہی انہوں کہ جی بدلہ لینا ایک صحابی نے تائیں میرے کریم آقا نے منگوایا اچھی بول یہ لفظ بھی میں سمجھنا سوئے ادب نے کہ طبیعت ٹھیک نہیں طبیعت مبارک علیل ہے میرے آقا دی ہر طبیعت سبحان اللہ ہر حال سبحان اللہ. میرے آقا نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم میرا جینا بھی تواڈے واسطے بہتر تے میرا دنیا تو جانا بھی تواڈے واسطے. سنو جی صحابی کہندے نے جی سرکار بدلہ دینا ہے بندے نو تاں ہی منگوایا ہے. سیدہ پاک نے کوڑا بھی اٹھا کے دیتا نال جنت دے سردار حسنین کریمین بھی نال ٹورے. توجہ ہے نال جناب اعلیٰ دوویں شہزادے بھی نال ٹورے. میرے کریم آقا تشریف فرمانے مسجد نبی شریف دے اندر صحابہ بیٹھے تے جیسے چاند سارے جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی اپنے یاروں میں چمکے جیسے چاند سارے ستاروں میں چمکے محمد یوں ہی
اپنے یاروں میں چمکے میرے کریم نبی صحابہ وچ بیٹھے حضرت بلال آئے درہ لے کے میرے آقا دو عالم نے صحابہ کہتے ہیں سانو ماریا رہو حضور رو کشناک طبیعت مبارک دیکھا جس ویلے حضرت صدیق اکبر اٹھے یارا جنہیں ڈنگ کھا دے جسم نہیں ہلایا جنہیں جناب اعلیٰ سپ لڑائے ٹھوئیں لڑائے میرے آقا دو عالم دے جناب بدن پاک دے اندر جناب میرے آقا دو عالم دے جناب آرام دے اندر خلل نہیں آمن دیتا لم یتحرک اتنے ڈنگ کھا کے بھی اپنے بدن دے اندر جناب جنبش نہیں لیا دیا اور صدیق نو کے میں برداشت ہوئے کہ آج میرے آقا نو میرے سامنے کوئی کوڑا مارے حضرت عمر پاک حضرت جناب عثمان غنی مولا لیا سب نے آکیا اشرف مبشرہ کہنے نے سانو مار لیکن حضور نو کچھ نہ آکھا حسنین کریمین کہنے نے سیاجر لیکن ساڑھے نانا جان نو کچھ نہ آکھا حضور نے فرمایا صحابہ ہٹ جاؤ اکاشا نو بدلہ لین دے ہو اکاشا آکے کہنے نے یا رسول اللہ جدو تسی میں نو مارے آسی میں کمیز نہیں سی پائی آج بدلہ دینا ہے کمیز اتارو میرے تے تیرے کریم آقا نے جدو مبارک گریبان نو کھولے آئے تے رحمت للعالمین آقا نے کمیز اتاری ہے صحابہ دیا کچوا سوا دیا برساتا نے نظران چھکیاں نے اچانک آواز آئی ہے حضرت اوکاشائے میں سرکار نو اپنے کلاوے وچ لے کے میرے آقا دے کندیاں دے درمیان مہر نبوت دے بوسا لیا بوسا لے کے کہندے حضور تو انو مارن والا میں کون میری کی اوقات تائیں یہ بہانہ لبیا سی کسے طریقے نال تواڈے بدن نال میرا بدن مس ہو جائے تاکہ جہنم دی اگ میرے تے بھی حرام ہو جائے میرے آقا نے یہ نہیں فرمایا ایک باری بھی تو میرے تو بدلہ لویں گا کوڑا مارن گا میں ریاست مدینہ بنائی میں اس ریاست دی بنیاد رکھی اور میں نو مارے گا اور میری کمیز اتروائے گا حضور نے کمیز بھی اتروائی کمیز بھی اتاری لالے میرے آقا نے درہ بھی دے ہاتھ دیتا سوٹی صحابی دے ہاتھ دیتی لے میں نو مار کے پوری کر لے جناب اعلیٰ اپنے بدلے علی گل پوری کر مسلمانوں قیامت تک اپنی امت رو میرے نبی دس گیا عدل ہوندائے تین جو نائے انصاف ہوندائے تین جو نائے قانون دی حکمرانی ہوندیے تین جو دیے یہ ساریاں چیزاں تو ہونیاں نے یہ تو حضور دا دین تخت تے آنا ہے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ گکھاں دیا کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں لے ویلے آکھڑے سوکھڑے لگ جاندے گلاں یاد سجن دیاں رہندیاں نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تقریر نو اختتام دی جانب لے جاندے ہو ایک نتیجہ تواڈے سامنے پیش کرنا چاہنا
میرے آقا مولا دی حدیث ہے من مشى مع ظالم وهو يعلم انه ظالم ان يقويه فقد خرج من الاسلام. جڑا کسی ظالم نال کھلوتا انہوں پتہ بھی ہے ظالم ہے پھر بھی انہوں نال کھڑا رہا، حضور نے فرمایا ظالم نو سپورٹ کرن والا فقد خرج من الاسلام، دین چوں نکل گیا. اے فتوی میرے رنگے کسی مولوی دا نہیں ہے، اے فتوی رسول اللہ. سمجھ آئیے؟ اگے چلو. اے بل پیش کرنے والی جماعت دا نام ہے پیپل پارٹی. اس بل دی حمایت کرنے والی جماعت دا نام ہے تحریک بے انصاف پی ٹی آئی. اس بل نو پاس کرنے والی جماعت دا نام ہے نون لیگ. اس بے شرمی دے بل اے تینے جماعتاں کٹھیاں نے تے انہاں ساریاں جماعتاں دے سامنے حضور دا جھنڈا لے کے اگر کوئی جماعت کھڑی ہے اوندا نام ہے تحریک لبیک یا رسول اللہ پاکستان. تواڈے تو ساڈا سوال ہے کہ کیا اس ظلم دے مقابلے لبیک نال کھلونا بندا ہے کہ نہیں بندا؟ جے تسی دل و جان نال واقعی ساڈے نال کھلوتے ہو آج تو ہی تیاری شروع کرو. جدوں بھی لبیک نال کھلون دا وقت آئے گا تسی کھلوو گے انشاءاللہ. ہر میدان وچ او سیاسی ہوئے او معاشرتی ہوئے اخلاقی ہوئے او جس لحاظ نال تانوں پکاریا جائے. پیاریو سیلاب زدگان دی معاونت تو لے کے نبی رحمت دی ختم نبوت تک اگر کسے جانا دے کے اسلام دا تحفظ کیتا ہے یا اسلام دا نام لین والیاں دا تحفظ کیتا ہے اس جماعت دا نام تحریک لبیک یا رسول اللہ. بس یہی پیغام ہے ساڈا. دین نال کھڑے رہو. اس دین نے صدا رہنا ہے. دی برکت نال تہاڈی بھی دنیا آخرت وچ بچت ہو جائے گی کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا میرے پیارے ہو. حق نال کھلون دیاں بڑیاں برکتاں نے. حق نال کھلوو گے تے تہاڈیاں نسلاں دی بھی بچت ہو جائے گی تے ظلم دیکھ کے چپ رہن والیاں دیاں نسلاں بھی گندیاں تے برباد ہو جاندیاں نے. کربلا دے اندر حضرت امام حسین علیہ السلام دے سامنے 20,000 دا لشکر دیکھ کے 50,000 کوفی چپ کر کے بیٹھا رہا. قیامت تک کوفے والے نو لوگ چنگے لفظاں نال یاد نہیں کرتے. اج بھی ساڈے علاقے دے اندر کوئی بے وفا لوگ ہون تے کہندے نے جی تے کوفے والا کام ہی کردے نے. انہاں دی عادتاں کوفیاں والیاں نے. تسی ایمانداری نال دسو اوکھے ویلے ساتھ چھوڑ جانا اے مومن دی شان نہیں ہے. او وقت سارے نہ گزر جانا قبرستان وچ انہاں دیاں. تاجدار ختم نبوت وقت حسینیاں دا بھی لنگ گیا, وقت یزیدیاں تے کوفیاں دا بھی لنگ گیا, لیکن ایمانداری نال دا سلام حسینیاں نو ہو رہے نے کہ نہیں ہو رہے؟ اچھی بولو. اے حق نال کھڑے ہو. مشکلات آندیاں رہندیاں نے, لیکن یاد رکھنا کہ مشکلات دے باوجود کوئی بندہ حق نال کھلوے نام اسے دا اسلام زندہ رکھدا ہے. کہ دل درد تو ماندی نہ تھی درد جگر ایویں ہودا ویسن گزر اصلوں نہ ڈر
اوکھے پہر ایویں ہونا دل درد تو باندھی نہ تھی اور ہے عشق وچ مشکل بہوں گپ گل دے چک چل بہوں ہمت کری اے دل بہوں ظلمی سفر ایویں ہونا دل درد تو ماندی نہ تھی تاجدار ختم نبوت اللہ تعالیٰ بانیہ نے محفل دی حاضری کاوش کوشش قبول فرمائے دوما جہانہ دی استعطا فرمائے انہاں دے مرحومین دی مغفرت فرمائے اصل جنہاں دا پروگرام 12 بجے ہونا سی 12 تے میں اتھے بجا دیتے اگے بھی پہنچنا پھر صحیح انشاءاللہ تواڈی مہربانی اللہ تم جزا دے پھر جانا تھوڑی ہوتا ہے مولوی نے تقریر رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ